اللہ الرحمن الرحیم۔ ناظرین، میں عادل شیرازی، ایہہ ہے تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ ناظرین، میں ایتھے موجود ہاں کچا جیل روڈ، فرید کالونی، حلقہ این اے 127۔ ایتھے دے چیئرمین جیہڑے نیں اوہ اعظم گجر نیں تے ایتھے اسیں آئے ہاں جناب۔ ناظرین، ایتھے آئے ہاں کوریج تے، تے ایہہ کوئی گھوڑے جناب گھوڑیاں نچا رہے نیں۔ ایہہ تھوڑا جیہا ڈانس چیک کر لو۔ اس توں بعد جناب ناظرین، ایہہ جیہڑا جشن منائے جا رہے نیں، تہانوں پتہ ہے کس واسطے منائے جا رہے نیں۔ ناظرین، میرے دسن دا، بار بار دسن نال تاں کجھ نہیں ہونا۔ عمران خان دی صرف گرفتاری، سزاواں ہون دے نال جشن منائے جا رہے نیں تے گھوڑیاں تہاڈے سامنے جیہڑیاں نچ رہیاں نیں، اوہ وی تسیں ویکھ رہے ہو۔ ناظرین، ایہہ تہاڈے سامنے ہے سسٹم جیہڑا وی ہے۔ لیکن جناب، اس ٹائم ایہہ نون لیگ دے جیہڑے متوالے نیں جناب، جشن منا رہے نیں۔ جشن دا سماں ایہناں دا ہر طرف کافی عرصے توں، اج دا نہیں ہے، کافی دناں توں ہے۔ ایہہ جیہڑی پہلی سزا ہوئی سی نا عمران خان نوں 10 سال والی، اس دن توں جناب ایہناں جشن منایا جا رہیا ہے۔ اج ایتھے جناب فرید کالونی، کچا جیل روڈ، ایتھے جناب فیر جشن منایا جا رہیا ہے۔ تے ناظرین، تہانوں سارے مناظر وکھاواں گا۔ ناظرین، میرے چینل نوں سبسکرائب لازماً کیتا کرو۔ جیہڑے وی دوست ویڈیو ویکھدے ہو، لازماً سبسکرائب کیتا کرو، حوصلہ افزائی کیتی کرو جناب۔ جیہڑے محنت نوں پسند کردے ہو، محنت نوں۔ ایہہ متوالیاں دی خوشیاں نیں جناب، ویکھو۔ ناظرین، ایہہ سارے مناظر میں تہاڈے تک دکھا رہیا ہاں۔ جناب، ایہہ جلسہ گاہ ہے تے عطا تارڑ آ رہے نیں۔ پنڈال دے وچ میرا بھائی، پتر۔ ایہہ جلسہ دے جیہڑے بانی مبانی نیں، اوہ نیں عطا تارڑ۔ عطا تارڑ ایتھے آ رہے نیں تے اعظم گجر جیہڑے نیں، اوہ ایتھوں دے جناب بانی نیں۔ لے جی، ایہہ ویکھو، جشن منائے جا رہے نیں جناب، تہاڈے سامنے چیک کرو۔ ایہہ نون لیگ دے متوالے جیہڑے نیں، جشن منا رہے نیں۔ لڑائیاں ہو رہیاں نیں جناب، پٹواری لڑے جا رہے نیں، لڑی جا رہے نیں آپس وچ پیسیاں دے مگر۔ اجے تے ہور ہی بڑا ایہناں رولا پانا ہے۔ ناظرین، ایہہ عوام ہے ساری، ایہہ جلسہ گاہ ہے جناب، ایہہ جگہ تہاڈے سامنے ناظرین، ایہہ لوک پیسیاں توں لڑ رہے نیں، ڈسپلن نہیں ہے ایہناں دا کوئی وی۔ ڈسپلن ہونا چاہیدا، لیکن ڈسپلن نہیں ہے ایہناں دا۔ تربیت دا اثر ہوندا نا بھائی جان۔ لو جی، اوہ گھوڑیاں نچ لیا، جشن منا لیا ایہناں، تے ہن گھوڑے واپس جا رہے نیں، گھوڑیاں گھوڑے جیہڑے نیں۔ ایتھے ملک اسد کھوکھر جیہڑے نیں نا، اوہ جناب ایم پی اے دے امیدوار ایتھوں دے۔ تے عطاء اللہ تارڑ جیہڑے نیں، اوہ ایم این اے دے امیدوار نیں، حلقہ این اے 127۔ تے حلقہ پی پی 160، حلقہ پی پی 160، حلقہ این اے 127۔ ایہہ عوام ہے ساری۔ ناظرین، تہاڈے تک سچ پہنچانا ساڈا فرض بندا ہے۔ وارث ڈوگر صاحب کو جلسہ گاہ میں ان کی ٹیم کے ساتھ آئے ہیں، اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ ایہہ ویکھو جی، ایہہ سارے لوک ہن نون لیگ دے متوالے۔ چوہدری جاوید صاحب، چوہدری جاوید گجر صاحب، منصور گجر صاحب اور اپنے کونسلر صاحبان، خیر افضل صاحب، ایہناں نوں میں کہواں گا کہ اوہ سامنے جیہڑے سٹیج تے گل بات کر رہے نیں، ایہہ نیں اعظم گجر، ایہناں جلسہ کرایا جناب ہے۔ دوستو، ریکویسٹ ایہہ وے کہ صرف 15 منٹ، 30 منٹ ڈسپلن دا مظاہرہ۔ پردہ کر لیا جے، باقی محبتاں توں 15-20 منٹ کہندے ڈسپلن دا مظاہرہ کرو، لیکن مینوں نہیں لگدا ایہہ کوئی ڈسپلن دا مظاہرہ کرن گے۔ ایہہ جناب ویکھو، شاباش پٹواریو، شاباش۔ پر ڈھول ہی صرف وج رہیا ہے، بس ہور کچھ نہیں ہے۔ میرا بھائی حاجی اکرم گجر ٹوپی، ایہہ میرا خاندان ہے سارا، سارے خاندان والے ہو۔ میں ساریاں نوں کہندا، بڑیاں دا میں ناں نہیں لے سکدا، نہ ہی لے سکدے آں۔ جنہاں دا ناں نہ لے سکاں، اوہناں کول ہتھ بنھ کے معافی ہے۔ خوش رہیا جے، گلہ نہ کریا جے۔ انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے، جیہڑا تسی مان سمان دتا ہے، ایہدی لاج رکھیے۔ ناظرین، ایہہ صرف جشن منایا جا رہیا ہے جناب۔ خان صاحب نوں جیہڑی دو سزاواں ہو چکیاں نیں، تیسری سزا دا انتظار کر رہے نیں ایہہ۔ تے بڑے خوش نیں جناب ایہہ۔ ناظرین، ایہہ عوام ہے ساری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوست کرسیاں تے بیٹھ جاؤ تاکہ تھوڑا جیہا جلوس ذرا کھٹے۔ بڑی مہربانی ہوئے گی۔ کرسیاں تے بیٹھ جاؤ، کرسیاں خالی کراؤ۔ ناظرین، جگہ تہاڈے سامنے جنی ہے، نہ میں ودھا سکنا، نہ میں گھٹا سکنا۔ میرے عزیز دوستو، جس طرح کہ الیکشن دا کوئی ماحول نہیں ہے جلسے دا، ایں لگدا زبردستی کسے پھڑ کے بٹھایا لوکاں نوں۔ چوتھی واری فیر مشرف علی نون، میاں نواز شریف، میاں پنجویں وار وچوں کڈھ دیندے نیں ساڈے دوست۔ ملک اسد، چوہدری اعظم گجر۔ کہندے نیں پہلی وار شیر، دوجی وار شیر، تیجی واری شیر، تے چوتھی واری شیر، تے پنجویں وار جیہڑا وچوں کڈھ دیندے نیں جیہڑے آئے نیں۔ دل کی انتہا گہرائیوں سے شکریہ ادا کرتے ہیں رانا مظفر صاحب، راوی صاحب، شاہد گجر صاحب، شہباز چنہ صاحب، تمام آنے والے دوستوں کا شکریہ ادا کرتے ہیں۔ رانا خرم صاحب، شہباز صاحب، شہباز جٹ صاحب۔ ناظرین، ایہہ ساری عوام ہے، تہانوں وکھا دتی اگے۔ ایہہ میڈیا دے کیمرے شیمرے لگے ہوئے نیں سارے ہی۔ ایہہ جناب، دوبارہ فیر تہانوں وکھا رہے ہاں، ایہہ عوام ہے ساری۔ آپ کا جلسہ اور آپ کے اہل علاقہ کے لوگ، چوہدری اعظم صاحب آپ سے محبت کرتے ہیں، آپ سے پیار کرتے ہیں۔ یاسین مہک صاحب کو بھی سلام۔ ایہہ کچھ لوک ہور آ رہے نیں۔ چوہدری اعظم صاحب، انشاءاللہ اللہ کے حکم سے یہ سب فرید کالونی والے لوگ، بابر چوک والے لوگ، یہ سب آپ سے محبت کرتے ہیں۔ آج انہوں نے اپنا ناظرین، ایہہ گلی ہے۔ انشاءاللہ شانہ بشانہ آپ ایہہ وی کچھ لوک بیٹھے نیں ادھر ہی۔ تمام دوستوں کا شکریہ ادا کرتا ہوں، دل کی انتہا گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں، بار بار شکریہ ادا کرتا ہوں۔ تے وچارے بیٹھے نیں پچھے پچھے۔ ایہہ کچھ ہور ہی ٹولی آ رہی ہے جی، ایہہ وی تہانوں وکھا دینے آں ناظرین۔ باقی ناظرین، اگے اک بھائی کہہ رہیا سی اتے سٹیج تے جی کچھ لوک چوری چوری ووٹ منگن آؤندے نیں ایتھے، شرعام نہیں آؤندے۔ اوہ شرعام کیویں آون جدوں تسی شرعام جو کہ سارے ادارے تے تہاڈے نال رلے ہوئے نیں۔ جیہڑا کوئی وچارا ووٹ منگن آؤندا، اوہدی پکڑ دھکڑ شروع ہو جاندی ہے۔ لو جی، ایہہ مولوی صاحب نیں، ذرا ویکھ لو جی، ایہہ مولانا صاحب نیں، ایہہ جشن منا رہے نیں جناب۔ ایہہ مڑ اوہی گھوڑیاں ہٹ کے واپس آ گئیاں اور کوئی چکر ہی نہیں ہے۔ ناظرین، ایہہ مناظر تہاڈے تک میں جیہڑے پہنچا رہیا ہاں بڑی محنت دے نال۔ تے گلی ہے چھوٹی جیہی، اس دے وچ اک تاں ڈسپلن ایتھے بالکل ای نہیں اے، بالکل ای نہیں اے ایہناں دا۔ کسے جلسے تے نہیں ہوندا اے، تے چھوٹی جیہی گلی تنگ آئی، ایتھے کی ڈسپلن ہونا ایہناں دا۔ ایہہ تہاڈے سامنے عوام اے جیہڑی تہانوں وکھا رہی آں۔ ناظرین، سبسکرائب لازماً جناب کیتا کرو۔ تے جیہڑے ایہہ اعظم گجر نیں، ساڈے کسے دوست دے جناب اگے رشتے دار نیں، جس وجہ توں سانوں وی اپنا ڈسپلن برقرار رکھنا پوندا پیا تھوڑا جیہا۔ لیکن وت وی تہانوں ایہہ مناظر میں وکھائے نیں، جو حقیقت اے اوہی وکھائی اے۔ ناظرین، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ تعالیٰ ساڈے ساریاں دا حامی و ناصر ہووے تے پاکستان پورے دا۔ تے اللہ تعالیٰ اس پاکستان نوں مشکلاں چوں کڈھے۔ اللہ تعالیٰ پاکستان تے اپنا کوئی خاص کرم فرمائے تے اللہ تعالیٰ انہاں توں سانوں بچائے۔ اگے جو مہنگائی انہاں ہور زیادہ کر دینی اے، جس دے نال ساڈا جینا ہور زیادہ دشوار ہو جانا اے، کیونکہ پٹرول وی مہنگا ہو گیا اے، ہور وی اگے گیس وی مہنگی کر رہے نیں۔ گلی جناب خالی، اتنی گلی چوڑی اے جس دے وچ جلسہ ہو رہیا اے۔ ناظرین، جیہڑا میں تہانوں وکھا دتا اے۔ تے ہن ناظرین، میں تہاڈے کول اجازت منگنا۔ اللہ حافظ۔